مزید فنی ویڈیوز کے لیے ہمارے YouTube channel rocket T V HD کو سبسکرائب کیجیے۔ بہت شکریہ۔ This could be good for me. Lately I was feeling like I سردار صاحب، جناب مہر صاحب، بسم اللہ سائیں۔ خیر ہووی، خیر ہووی۔ اے 2 منٹ بہہ جاواں جی، بہہ تاں گیا میں۔ او منجی تے روندی پئی اے، بہہ جا چلو۔ اے نال جناب تہاڈے بیٹھے آں۔ بیٹھے ہو؟ جی ہاں۔ تے سردار صاحب، غریب بندے آں تے سونے دی مٹھ لوڑ آہی۔ حالی توں غریب ہیں، کم از کم 6 من تیرا گوشت ہے۔ او گوشت سائیں بس ہن کے کریے، اللہ وجود بنا چھوڑیا۔ اچھا سردار صاحب، آ پراہنے آ گئے تے مٹھ سونے دی چاہیدی، چاہ دے گھٹ بناؤ اسے، گیس مک گئی آہی ساڈی۔ پراہنے تہاڈے گھر آ، سونا ساڈی چاہیدی۔ او سائیں، وڈے بندے دا ایہو ہوندا، غریباں نال تعاون شاون کرنا۔ اچھا بھل وڈا توں منوں منا ہے، وجود نوں ویکھ۔ میں تاں ہولا جیہا۔ تہاڈی مذاق کرن والی عادت ساڈے دی تے سائیں، ہن ہک گڈا چا لواں سائیں، دعا کرے سائیں۔ ہک نہیں۔ ہاں۔ دو چا لواں۔ اوہو جی واہ، جی واہ، مہر جی واہ، جی واہ۔ کملا مہر ہوندا جیہڑا سخی ہووے۔ ٹھیک ہے، جا تے سائیں میں مڑ چا لینا۔ جیہڑے شوم ہوندے نا، چٹیاں پے گئیاں۔ ٹھیک ہو گیا۔ میں کدی مال نوں کجھ نہیں ہویا۔ اللہ دے راہ تے سونا تے ہر شے دی حفاظت سوہنا رب کریندا۔ جا جا میرا سوہنا، زندگی ہووی۔ او توں دو گڈے چا لا، سونے دی کیہڑی گل ہے؟ غریب بندہ سر منگے تے میں سر اپنا لاہ کے اوہدے اگوں رکھ چھوڑاں۔ غریب دی اک زندگی ہے، آ ساڈی ڈپٹی ہے۔ ایہہ رقبے اللہ پاک سانوں دتے نیں، رقبے دے وچوں غریباں نوں دیو، ثواب ہوندا۔ ایہہ ہن دوآ کون آندا پیا؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ مہر جی، کی حال ہے؟ خیر ہے، خیر ہے۔ ٹھیک ٹھاک جی؟ ٹھیک آ تاں بیٹھا، نہیں تاں لما نہ ہوواں بسترے چ۔ ہور کیا حال ہے جی؟ مالک دی کرم نوازی ہے۔ طبیعت ٹھیک ہے؟ اگے کوئی بخار رہندا، سیٹ ہو گئے ہو؟ الو دے پٹھیا، مینوں بخار ہویا ہی کدی نہیں۔ اے مینوں پئے دن بخار۔ غریباں دیاں دعائیں، غریباں دیاں۔ مینوں تاں کدی نچھ نہیں آئی۔ میں کہیا مہر ہور نوں پچھی وی جاواں۔ میں بیمار ہاں تے اتھوں تھبک پرالی دا تے یار، میرا دماغ خراب نہ کر۔ میں نہیں بیمار تے نہ مینوں پچھ۔ توں اگلی گل کر، کیویں آیا؟ تھبک اتھوں پرالی دا چاہیدا ہے مہر جی۔ تے چا لا۔ چا لاواں؟ چا لا۔ اچھا چلو، پرالی تاں میں چا لینا، گھٹ اک دودھ دا ہی لینا ہے۔ دودھ دی بھانڈا لئی آ۔ اچھا۔ آ اندر چویا پئی، توں دودھ دی پا لا۔ ٹھیک ہے، مہربانی۔ ہور کا چا؟ مہربانی، بھلے ہو نی۔ اے میں اگے میں آہنا، اے جیہڑا اے مہر ہے نا، بڑا سخی مہر ہے۔ اے غریباں واسطے بڑا تعاون کریندا۔ او یار، میں کوئی رقبہ گھروں آندا؟ اللہ پاک دا رقبہ ہے۔ اوہدے وچ میری ڈپٹی ہے۔ اوہدے وچوں غریباں نوں دیو، آ کسے مسکیناں دے رنڈنی متنی دیو، یتیماں نال پیار کرو، اللہ تے اللہ دا رسول راضی۔ انہاں غریباں نال توں تعاون کریسیں نا، اللہ تے اتنا راضی ہوسی، اتنا راضی ہوسی نا۔ کیا نا توں؟ ہن توں راضی ہے؟ میں راضی ہاں، ٹھیک ہے۔ ہن مگروں لاؤ، میں تبخیر ہی ہوندی، تبخیر ہی وی ہاں۔ نہیں، نہیں، کاوڑ نہ کیتی کر، چھڈ دے تے کاوڑیاں نہ کر، اللہ پاک ناراض ہوندا۔ او جا، چا لا پراں۔ جناب، مہر جی، داند ریڑھا چاہیدا، اتھوں چاونی ہے پرالی۔ میں آکھیا، سائیں مہراں دے کھلوتا تے لے لینے۔ میری سن۔ ہاں۔ میں تینوں آرڈر دے چھوڑیا، اجازت دے چھوڑی۔ جے شے دل ہووی، او آپے من نہ بلا۔ داند ریڑھا چاہیدا ہووی، ہاں۔ دودھ لینا ہووی، ہاں۔ کاشا دی ضرورت ہووی۔ ہاں، ہاں۔ تینوں، واہ، واہ۔ کٹھی اجازت دے چھوڑی، پٹھے وڈھ لا، جو کوئی کرنا ای، آئندہ میں توں ذلیل نہیں کرنا۔ چلو ٹھیک ہو۔ میں پتہ کس ٹینشن وچ بیٹھا۔ خیر۔ ادوں انہاں دا رقبہ آ گیا، آدھا کلہ میرا۔ میں ہنے دے ہوئے نا تانوں واپس۔ بہرحال میں تیرے نام ہی آپے ہر شے چاہیدا وا تے لیندا وا۔ السلام علیکم۔ وعلیکم السلام، وعلیکم السلام، اے ہیٹھ آ جا۔ مہر جی، آ گھنٹہ تہاڈا پیٹرول چلاونا ہے تے تیل ہی میرے کول کوئی نہیں۔ شاباش۔ ایندا مقصد ہے کہ میں مہر نہ بناں، مہر میں جمیا کیوں ہاں؟ او میری سن۔ چلو، پیٹر میرا، تیل تاں تہاڈا ہوندا۔ نہیں جی، تیل میرے کول کوئی نہیں، میں چلاون دیو۔ اچھا جی، کر۔ ایں منہ کرن دے۔ ایتھے۔ ایندا اچی بکری یار منہ ہے۔ اے آ گیلن بھرے پئے تیل دا۔ اے پا کے، اچھا، گھنٹے توں بعد نہ چلائیں۔ ٹھیک ہو گیا۔ السلام علیکم مہر جی۔ وعلیکم السلام۔ ٹھیک ہو؟ ہاں، ہاں۔ او جیہڑے ساڈے ٹھٹھے والے ہن، ہاں، اے تینوں بنائی کھڑن چول۔ کوئی آ ویندا لکڑی لے ویندا، کوئی پیٹر، کوئی کاشا، اتھے جتنے مہر آئے، ہاں، انہاں نوں انہیں نسایا ہے۔ صرف چھل چھل تے کاشا لے لیندے، کوئی کاشا لیندے۔ تینوں پتہ تاں لگدا نہیں پیا، تینوں چول بنائی کھڑے۔ جی ہاں۔ ایہدا مطلب اے کہ میں چول ہاں؟ جی ہاں۔ ہیں؟ ہاں۔ مزید فنی ویڈیوز کے لیے ہمارے YouTube channel rocket T V HD کو سبسکرائب کیجیے۔ بہت شکریہ۔